تو میرے عزیزوں محترمو بدھی رڑکو پہلی رات دا واقعہ سن گئے فضلی دی ماں کو پہلا ڈیکا لگے تے چپ دوجا ڈیکا لگے تے چپ جو تیجا ڈیکا لگے فضلی دی ماں دی کوگ نکتی ہے کہ فضلی آپ بہن ناز گئی ذاکر سٹے تے پنے پیچھا مڑ کے ویکھے تے گیٹ دے وچ چوہر سونی جی آ گئی ہے ذاکر دی اکھ لڑ گئی ہے ذاکر انہاں نال تری پیا بدے تے کے پیا آگدا ہے شاہ فرمایا گھوڑے کو جلبہ تو جال دے تلے جدا مجلس پڑے کے فارکتی تو آتی تو ڈوے رلے میرے عزیزو محترمو بدھی رڑکو جدا چوہر پچھا مڑی ہے بڈھڑے نو شک پہ گیا مجلس دے وچ بڈھڑا بھی اٹھی پیا تے چوہر دے پیچھے لگ پیا تے ذاکر نو سدا پیا تے کی پیا آکھدا واللہ لگ خبر عزیز کو گئی ہے میں بڑی محفل وچ دیکھ گی دے وہ چاچے بڈھڑے پھیل یا بھائی صلوات پڑھو میرے عزیزو محترمو جڑا بڈھڑیاں وان سمن کی کردی تا تے جڑا نیگری نال ذکر دے ہاں تے صلوات پڑھ مومنا یکیا نسنی